دوستو، ایہہ کوئی اوپری جا نہیں، ایہہ ہے دادن چوک۔ لیکن گل ہوندی ویلے دی، تے دھمی دھمی ویلے جاگہاں اوہا ہوندیاں ہن، لیکن وقت دے نال نال انہاں دا تاثر ہور ہوندا ویندا۔ دادن چوک نوں تسی دن دے وقت ویکھو تے ایہدا نظارہ کجھ ہور ہوندا ہے، لیکن سورج نکلن توں پہلے پہلے دا دادن چوک، ایہہ جناب، پروں او کھجیاں نظر آندیاں پیاں، دھولاں نوں راہ ویندا پیا۔ ایہہ جناب ساڈے مقصود بھرا دا ہے کھوکھا ٹائر پنچر آلا۔ تے میں دادن چوک توں تلا لاہندا پیا ہاں لکھیوال آلی سائیڈ تے۔ کوشش میری ایہو ہائی کہ تہانوں صرف مارننگ ساؤنڈز سنائیاں ونجن، صبح دی آواز، پرندیاں دیاں آوازاں اور صبح دے وقت دا جیہڑا نظارہ ہے۔ ایہہ ہن میں دادن چوک توں جنوب آلی سائیڈ، اور ایہہ وی دادن دا حصہ ہے۔ ایہہ پاسا دھوڑ کدھی آلا ہے۔ اتھے سڑک the height زیادہ ہے۔ مینہ وسے تے جناب سڑک دے آسوں پاسوں مٹی لڑھ ویندی ہے۔ تے پتہ نہیں کدن تک ایہہ سڑک قائم رہسی۔ اتھے پتہ نہیں، مینوں پتہ نہیں لگا، اتھے سلو مووی چل پئی۔ تے صبح دا ایہہ نظارہ نصیباں نال ملدا ہے، ورنہ اکثر سویرے اکھ کھلدی ہے، بندہ آہدا خیر ہے، سیں پوو۔ او خیر ہے کریندیاں کریندیاں جس لے اکھ کھلدی تے اس لے جناب دیہوں کتھائیں چڑھ آندا۔ بہرحال کوشش میری ایہہ ہے کہ میں بولاں کوئی نہ، لیکن کوئی دوستاں دا ایہہ اصرار ہوندا ہے کہ ویڈیو بالکل خاموش چنگی نہیں لگدی۔ لیکن اس نظارے توں ودھ کے ہور کے ہوندا ہے؟ کھجیاں دے پچھے نکلدا ہویا سورج، اور ایہہ سڑک جا رہی ہے۔